السلام علیکم دوستو، کی حال ہن؟ خوش باش ہو؟ امید کردا جناب تسی سارے بھرا خوش باش ہوسو۔ پنجابی گلاں جناب، پنجابی گلاں دے وچ اج مڑ حاضر ہویا جناب میں فیصل بلال۔ تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی گلاں ڈیلی روٹین۔ جس طرح کہ تہانوں روز اک نویں ویڈیو دیویندی ہے پنجابی ٹاکنگ they حساب دے نال، پنجابی کلچر دے حساب دے نال، پنجابی گفتگو دے حساب دے نال۔ تے انشاءاللہ آئندہ وی تہانوں دیندے رہساں۔ اگاں ہر روز تہانوں اک نویں ویڈیو ملدی رہسی ہر روز۔ ایہدے وچ سبق سکھن والیاں وی کجھ گلاں آ جاندیاں ہن تے کجھ ساڈیاں ٹرن پھرن دیاں، دیسی ماحول کلچر تے وکھاون دے حساب نال وی تہانوں ویڈیو وکھاندے آں۔ تے اج جناب ٹیون بڑی پیاری وج رہی آ، بیک گراؤنڈ تسی سن رہے ہوسو بھئی باہر آئے ودے ہن سرائیکی رچھ نچاون والے قلندر۔ ساڈے کول قلندر ہن ہور طریقے دے، ڈمرو وجائیندے نیں۔ آئے ودے ہن، ڈھولکی جئی تے او توتی جئی وجائیندے نیں، جیہڑی انہاں دی سرائیکیاں دی بڑی مشہور توتی ہے او والی۔ تے او جناب میں کہیا بھراواں نوں وکھاویے رچھ، انہاں دے سرائیکیاں دے رچھ کی کریندے ہن تے کیویں دی توتی دا سین، تے بڑا مینوں پیارا لگا۔ میں اٹھیا، میں کہیا بھراواں نوں وکھاویے، میں تاں کناں نال سندا پیا، ستا پیا، میں اٹھیا تے جناب میں آکھیا چلو یار باہر نکلیے تے وکھاویے بھراواں نوں۔ تساں ساری ویڈیو ویکھ کے تساں مینوں دسنا وی ہے کمنٹ سیکشن دے وچ بھئی تہانوں ایہہ ساری ویڈیو کنج دی لگی ہے۔ اپنی رائے دا اظہار ضرور کیتا کرو۔ ویڈیو اچھی لگے تے لائک کمنٹ ضرور کیتا کرو، کیونکہ لائک کمنٹ دا کوئی خرچہ کوئی نہیں ہوندا۔ ویڈیو وی تاں تسی واچ کر ہی لیندے ہو کجھ ایم بی ساڑ کے۔ تے اس توں بعد جناب چلو باقی گلاں بعد کردے آں، سارا ٹائم ویسٹ کیتے بغیر۔ آؤ بسم اللہ پڑھ کے تہانوں ویڈیو وکھائیے جناب۔ آؤ ایہہ ویڈیو ویکھو۔ اوئے انج نہیں چھوٹے بھالو، ذرا اک واری پتر واجے تے مست ہو جا، جیویں سپ مست ہو جاندا ہے۔ او کالی بلا اے جس دی کنڈ دے اتے میریاں نیک بھیناں بچیاں نوں سواری کراؤندیاں نیں۔ پر چھاویں تے بیٹھ، چھاں تے بیٹھ۔ جیہڑا بچہ تیری کنڈ تے سواری کر جاوے، کنڈی کھوتا، چھل پرچھاواں، چندری کالی۔ سوکڑے دی بیماری نہیں ہوندی، کیونکہ سخی لال قلندر دی دعا ہے۔ تیرے وی بیٹا چھاتی تے چن دا نشان ہے۔ چھوٹے امام دین، کشتی لڑیں گا، کوڈی لڑیں گا؟ اک وارا کہ دو وارا؟ جی او پہلوانا پتر، بہہ جا تھلے۔ پچھے کرو سائیاں۔ جیہڑا بچہ تھلے نہ بیٹھا، شام توں پہلے ماں پیو بڈھا ہو جانا تھا، سارے سیٹ ہو گئے۔ توں کیوں نہیں ہویا آپ؟ اوئے رچھ زور والا ہے، غصے چ۔ تینوں کاہدا غصہ ہے؟ تینوں چاہ پی پی کے غصہ چڑھیا۔ کنی چاہ پیتی آ؟ الو دیا پترا۔ پاگلا، رچھ زہری اے۔ رچھ دے لڑیاں بندے مر جاندے نیں۔ ایہدے لڑیاں کھوتے مر جاندے نیں۔ تے گھمیار نوں غصہ چڑھ گیا، ناساں بھن دیندیاں تیریاں۔ اوئے پاگلا، روٹی کھاندا ہے؟ گوشت کھاندا ہے؟ ددھ بڑا پیندا ای؟ کتیاں دا۔ الو دا۔ نرم مال تے مینوں سٹی آؤندی۔ تینوں ٹھنڈا لگدا ہے؟ آ چٹو جیہا۔ اوئے امام دینا، کوئی حیا کر، میں چاچا لگنا۔ بی جی تک لو ڈرامہ۔ پرانے دادے مر گئے نیں، نویں کلومیٹر تے تیار ہو گئے نیں۔ منہ ویکھ جیویں چین اک ٹٹی ہوندی ہے۔ اک واری ادھر ذرا تھاپڑا مار اس نوں پہلوان۔ آویں شاید ہو جا پہلوانا کشتی دا۔ ذرا واجے تے انج مست ہونا ہے جیویں سپ مست ہوندا، ذرا مار مار۔ اوئے، پچھے کر۔ قلندر دی۔ اگوں سائیڈ تے ہوئی چھوٹے۔ اوئے، سائیڈ تے ہو۔ ادھر جا۔ ادھر سائیڈ تے کھلو نا۔ ادھر جا۔ پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ۔ پچھے ہو جاؤ۔ علی، علی، نہ دھپے نے یار۔ خیر آ گیا، کی ہوندا؟ ٹکر دے نہیں۔ چلو ادھر آگے ہو، آگے ہو۔ ایسے ہی آ۔ ادھر آؤ، ادھر آؤ۔ بہت۔ تو بھی ساتھ ہو۔ او چھوٹے، مان دی نا۔ استاد جی، گنڈی نال گزرن دے یار۔ منیا کانا۔ او بھائی نال گزرن دے بچے نوں۔ تیرا امام دین بڑا شیطان ہے۔ ذرا امام دین دے نال کشتی لگا کے دکھا۔ اج پتہ لگ جاندا ہے وی تہاڈے ہاں، نہ پیو کھلار نہ سہی۔ ہاں بھائی، امام دین ذرا سامنے آ ہاں۔ ڈردا تاں نہیں؟ او جی اب لاہور دیا پہلوانا۔ ذرا اک واری کنڈ لاؤنی آ رچھ دی، امام دینا۔ او ڈھالیا ای۔ کون پہلوان اے؟ نکلو پہلوان۔ او چھوڑ دیو امام دین نوں۔ او چھوڑ دیو حرامیا، امام دین دی ٹٹی نہ کر۔ چھوڑ، چھوڑ۔ چھوڑ دے اوئے، چھوڑ دے۔ کس طرح سمجھدار ہے۔ ایہہ کی دے نا؟ ایہہ کی دے نا؟ امام دینا، کون پہلوان اے؟ آ پہلوان ای جیہڑا فتح اے۔ توں دس اوئے، مڑے نے کنڈ لائی اے، پہلوان کون ہو گیا؟ کہندا جی میں ڈاڈھا۔ اک واری امام دین کتھوں پکڑے؟ پتر انج پکڑ جس طرح جنگل دے وچ اپنے شکار نوں پکڑنا۔ چار چار میں تیریاں دھاڑاں چھوڑیاں نے روٹی اور گوشت واسطے۔ کدی غصے وچ آ کے نہ مار دیویں چھری یار، زخمی کر دے۔ میری سکھلائی دے ذریعے بچے دی ذرا گردن توں پکڑ کے دکھا۔ اے ڈیڈی دشمن ہے سجن، کاہدے واسطے؟ پیٹ دی خاطر۔ جے پیٹ نہ ہوندا، ظالم دے منہ اگے تینوں کدی نہیں سی کرنا۔ کھڑا ہو کے اک واری دعا کر، پردیسی بچہ ہے۔ کیتی اے دعا کیہدے اتے؟ اللہ دے پیارے اتے۔ پھر پتر اللہ دے مننے والے تے دعا کر۔ چل، اج تیرے پر اگر اسے دے۔ دعا کر، اج نوٹ تینوں لال جیہا دین گے تیرے۔ ڈر لگتا ہے تمہیں۔ جناب، ویڈیو واچ کرن واسطے سارے بھراواں دا بہت بہت شکریہ۔ جے اگر میرے چینل تے تسی نویں ہو تے کائنڈلی سبسکرائب کیتی جاوے۔ جے اگر سبسکرائب کیتا ہے تے بہت بہت شکریہ، مہربانی، thank you. Video watch کرن واسطے وی دل دی اتھاہ گہرائیاں چوں شکریہ۔ جناب، انشاءاللہ تہانوں نویں نویں ویڈیو انشاءاللہ اپڈیٹ کردے رہساں۔ بغیر ٹینشن توں تساں ویڈیو ویکھی کرنی ہے، فل واچ کیتی کرنی ہے تے اگے وی شیئر کیتی کرنی، لائک سبسکرائب ضرور کیتا کرنا ہے، کمنٹ کیتا کرنا ہے، کمنٹ سیکشن دے وچ اپنی رائے ضرور دتی کرو۔ تے ہن جناب تہاڈے توں چاہنے آں اجازت، انشاءاللہ کل نویں ویڈیو دے وچ ملساں۔ اللہ حافظ۔